دوستو جی میں کہ تساں جان دے پے میں ملک ذیشان تساں دے پے سارا فیس بک پیج تے یوٹیوب چینل ملک ذیشان آفیشل انشاءاللہ اساں صفدر بھائی دے حجرے تے کھڑے ہیں اور انہاں کول اساں پوچھوں کہ ککڑ تے کدا شروع کیتے ہیں کدا تک شوق لگی ہے تے کیڑی کیڑی نسل رکھے نے صفدر بھائی السلام علیکم کیویں حال ہیں چنگے وے جی ٹھیک ٹھاک بھائی میں شوق تقریبا 2019 دی سٹارٹ کیتی ودا جی تے اے ککڑ وغیرہ رکھنا تے بس ایک ٹائم پاس دا ذریعہ ہے تے اچھی نسل ہوے تے اچھا شوق ہوے حلال شوق ہوے او بندے کو رکھنا چاہی دے ماشاء تے اے میاں والی نسل ہے جی تے الحمدللہ پیلا ہے تے ان دے کول بعد اے سارے دا جڑا ہے نا میں سردار بھائی نے جوڑ کے رہے اے بند جوڑا چھے جی تے اچھے جوڑا جی الحمدللہ اسا کرا اے کو کہ اچھا ہے الحمدللہ اک کری اک جڑی دھاری دار ہے سفید ہی چھے جی ہاں تے میں تو بہی دکھے نا اے تو چلو ہن تو چھوڑ دے بہی میں تو دکھے نا جی ہاں جی بھائی میں بھائی الحمدللہ میرے کو کالے ہیں جی میرٹھا ہی کے تے ٹھیک ہے او دا بچڑا ہے میں تو کو کہنا سارے اے ہن ایتھے دیکھو نوک نلی دیکھو آنکھ چٹی ہے نوک الحمدللہ ایتھے چٹی ہے نلیاں دے صاف ہیں کل ماشاءاللہ کل ماشاءاللہ اچھے نے ایندے کول بعد ایندے پلے دیکھنو سبسکرائب ناؤ اینڈ پریس دا بیل آئیکن نیور مس ان اپڈیٹ